السلام علیکم جی، کی حال اے سارے ویراں دا؟ اج اسی جا رہے آں جناب سوئمنگ پول تے۔ جریاں ساڈے اک بیلی نیں، ساڈے دوست نیں نعمان ہنجرا تے بشارت ہنجرا، ٹھیک اے، اوہناں سانوں انوائٹ کیتا اے۔ اوہناں دا سوئمنگ پول اے جریاں، بہت اچھا سوئمنگ پول اے، ٹھیک اے۔ اسی سارے بھرا سپرائٹ، سوری، سیون اپ پی کے تے ہن نکلوں آں۔ ہاں جی۔ آ جناب ساڈے استاد محترم بیٹھے نیں، ملک طاہر صاحب۔ اسی جناب عالی لاری دے وچ بہہ گئے آں۔ بابا جی۔ جی جی۔ گانا لانا اے۔ یہ جسم ہے تو کیا؟ نہیں، اوہ دوجا لانا اج، بلو ہے پانی پانی۔ اوکے جی۔ اوکے۔ ہن تہانوں اگے ساڈی اک گڈی جیہڑی اے نا، اگے ساڈا ویٹ کردی پئی، اوتھے جا کے ملنے آں۔ اوکے۔ جناب عالی، اسی ہن اپنا براستہ پنج پلاں توں حافظ آباد اپر چناب دی اک سائیڈ تے جا رہے آں۔ ایہہ جناب عالی ساڈے پچھے ساڈی دوجی لاری آ رہی اے۔ تے ایہہ جی وچھوکے والی پل توں تسی سجے ہونا، ٹھیک اے۔ پچھلے وی بھرت آئے نیں جی، ایہہ ساڈے پچھے جناب عالی بھٹی برادران، ٹھیک اے۔ ایہہ نہر دا تہانوں میں ویو کراواں، ماشاءاللہ۔ ایہہ ساڈے ڈرائیور نیں جی، عینک لا کے بیٹھے۔ فل ماحول۔ ایہہ پچھے اوکے ٹو بورڈ۔ چھوٹا پٹواری تے ایہہ ساڈے استاد محترم نیں۔ تحصیلدار صاحب۔ ٹھیک اے۔ اگے ایہہ جی نہر آ گئی، ایہنوں سدے نیں کڑیالے والی۔ ماشاءاللہ، ایہہ ساڈے ضلع دے روڈ نیں۔ ایہہ وچھوکے نوں جا رہیا اے، ٹھیک اے۔ اج تاں تہاڈا استاد ماشاءاللہ پورا ڈاؤن لگ رہیا اے، مچھ نوں وٹ چاڑھ کے، ہیں۔ بالکل۔ ایہہ چھوٹا ڈاؤن اے۔ ایہہ وڈا ڈاؤن اے۔ ہاں۔ نہیں تے ملک ان دی ہاؤس جی۔ ایہہ بھائی ہوری اونج ای ڈاؤن نیں۔ جناب عالی، اسی وچھوکی پنڈ، بلکہ نکا وچھوکی جیہڑا اے نا، اوہدے وچ وڑ گئے۔ ایتھوں ہن اساں سجے ہونا اے، سجے ہو کے تے پنڈ دے اتلے پاسوں ہو کے اگوں مڑ آ جانا اے وڈا وچھوکی۔ ایہہ وی وچھوکی خورد لکھیا اے جی۔ جناب عالی جی، اسی ہن کچے پہہ تے لہہ گئے آں۔ دوجی ساڈی ایہہ یارس آ رہی اے ماشاءاللہ، ٹھیک اے۔ اگوں سانوں دسن والا ساڈا بھرا وی ایہو جیہا اے۔ پولیس وچ اوہنوں پتہ نہیں کون لوا چھڑیا اے۔ ٹھیک اے، اوہنوں سجے آکھیے تے اوہ کھبے دس چھڑدا، جے کھبے آکھیے تے سجے دس چھڑدا۔ سیانے صحیح آہندے نیں، کدی راہ چھڈ کے نہ کراہے نہ پوو۔ استاد جی، سختی تے۔ اوہ سختی کی، اتوں دی جی کارپیٹ روڈ آہی تے بشارت صاحب آکھیا جی کچی تے آؤ۔ میرے خیال نال ایہہ شروع توں ای کچے دے شوقین نیں، جیہڑا ایہناں سانوں کچے تے پا چھڑیا۔ ہن اوہ کدی انج ہوندے ای لالا تے کدی انج۔ آ ویکھو نا ساڈی پری پچھوں کیویں گٹی گٹی ہو گئی، رنگی ہن میرے نال لڑنا اے۔ چلو کوئی نہیں بٹ صاحب، ہن پکی سڑک آ گئی۔ جی جناب، ہن اسی پہنچ گئے آں نعمان ہنجرا دے پنڈ بابے شمشے دے ڈیرے تے۔ ایتھوں ہن اسی سدھیاں ہونا اے پول نوں۔ جناب عالی، ہن ساڈے شہزادے ویر دا سوئمنگ پول جیہڑا اے، اوتھے اسی توڑ اپڑ گئے آں۔ ہنجرا واٹر پارک۔ ہنجرا واٹر پارک جریاں، ماشاءاللہ، ایتھے تاں ملک ای ملک اے۔ اوئے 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 اوئے۔ لو جی، ایہہ آ گئی ہنجرا واٹر پارک جریاں۔ جیہڑے دوست وی آنا ہویا، گوگل تے سرچ کر کے وی آ سکدا اے، ہنجرا واٹر پارک جریاں۔ ایتھے تہانوں ہر طرح دیاں سہولتاں ملن گیاں، کچھے وی ملن گے، اندر کھان پین دا سامان وی ہے، اپنا سامان رکھن واسطے لاکر وی ملن گے تے تہانوں بہترین ماحول دتا جائے گا۔ اک آبشار وی بڑی پیاری بنی اے۔ آپ ساڈے دولہا صاحب نیں، کل یا پرسوں ایہناں وی پگ جانا اے۔ ایڈیٹر ان چیف نیں۔ ہاں جی بٹ صاحب۔ جی جی۔ ہن دسو کہ اتوں تراری لانی جے یا ہیٹھوں؟ جی، تھلے۔ تھلے نہیں، اتوں تساں اوہ جیہڑی اے نا فال، اوہندے توں ریڑھ کے آؤنا اے۔ ٹھیک اے بھائی جان۔ یار، اپنا ایندا آنر کدے وے؟ باہر ای نہیں نکلیا۔ ہن ساڈے پولیس مین اگے اگے لگ پئے نیں، ہن اللہ کرم کرسی۔ ہیں؟ یار، ایہہ ساڈے ایویں نہ کوئی، ایہہ ست بندے آں اسی۔ اوئے، ٹکٹاں لؤ چور۔ سٹوڈنٹ۔ کچھا کیہڑا؟ ڈگی چ کڈھ لینے ہنے۔ تے لیاؤ یار، ماسٹر، جانیاں وچ پاؤ، جانیاں وچ پاؤ نہیں، وچ وڑدے۔ ٹھیک اے۔ نعمان صاحب، آ چھ ست نیں، ایہناں ٹکٹاں دے آ جے۔ کیہڑے؟ نعمان جناب۔ اچھا بھائی جان، ساڈیاں ٹکٹاں جیہڑیاں نیں وڈیاں دے ہے۔ او ٹور لا، بڑی گرمی۔ ہن نا اللہ کیتا تے وڑ گئے۔ چل پتر۔ تیرے اسی اوتھے باہر کھلو کھلو کے، سانوں کوئی ملن ہی نہیں آیا۔ آ جناب مدثر بھائی۔ ٹھیک ہو؟ اچھا، ہور حاجی صاحب، انشاءاللہ ہن اتوں ریڑھ کے جلے میں آنا ہے نا، اوہدے تہانوں مڑ۔ نہیں۔ اچھا، ہنجرا صاحب، تسی ایہہ دسو کہ اپنا جیہڑا سوئمنگ پول ہے، ایہہ کدن شروع کیتا تے کنا عرصہ اینوں ہو گیا؟ سر، تقریباً پچھلے سال 16 جون توں سٹارٹ لیا سی۔ اچھا۔ تے دوسرا سال ہے ہن۔ اچھا، اچھا، ایندا ناں ہے ہنجرا واٹر پارک۔ ہنجرا واٹر پارک۔ ہن سن لیا جناب، جنہاں حافظ آباد توں آؤنا ہے، جوریاں دی لوکیشن ہے، تے جنہاں کالے کی آؤنا ہے، انہاں توں مڑ اگاں توڑ اسی راہ سمجھاندے ہی آئے آں کہ کدوں آؤنا ہے تے کدوں نہیں آؤنا۔ ہنجرا واٹر پارک جوریاں سرچ کرو گے تے انشاءاللہ۔ اچھا، گوگل تے وی ہے؟ ہاں۔ بس سر۔ رکھی کر گیا۔ جوریاں واٹر شہر ہے، پنڈ والی گل تے رہی نہیں ہن۔ ہن باقی آ ساڈا سارا مارکا بیٹھا ہے، اورنگزیب بھٹی صاحب نے، نواز بھائی نے، ماسٹر صاحب، او پرا بلاگر سب توں وڈے۔ ٹھیک ہے، تے انشاءاللہ۔ نکلدے آؤ، نکلدے آؤ۔ بابا جی، جلدی جلدی چھلانگاں ماردے چلو۔ تہاڈا گیٹ اپ نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اگاں نکلدے چلو، نکلدے چلو۔ آ جاؤ، میں وی نکلاں۔ ہاں جی، ایہہ بٹ صاحب نے اپنے، ماشاءاللہ، اورنگزیب صاحب نے۔ ملک صاحب۔ ٹھیک ہے، پروفیسر صاحب عینک لا کے۔ اوئے، اجے ساڈا اک بندہ رہ گیا۔ کیہڑا جی؟ اے یار۔ اچھا بھائی جان، ہن گل ایہہ وے کہ سدھی چھال مارو آبشار دے کولوں کر کے۔ او پل ملک طاہر کدے؟ او کچھا لین گیا۔ آ جو فیر جے کچھا لین گیا ہے تے۔ چلدا رہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں جی بابا جی، ایتھے کھلو جاؤ جناب عالی، ہن ساڈی ساری ٹیم جیہڑی ہے کھلو گئی ہے۔ ٹھیک ہے، اک بندہ لین گیا کچھا۔ ایہہ بھائی نے بھٹی صاحب، ماشاءاللہ شروع توں ہی کچھے دے وچ نے۔ ٹھیک ہے۔ اچھا جی۔ اچھا، دوویں اپنے نے؟ ایہہ جی جناب بشارت ہنجرا صاحب دے صاحبزادے نے۔ پیو تے ایڈا کوئی نہیں نے کم دا تے پتر ماشاءاللہ سوہنے نے۔